نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سید الشباب اہل الجنہ، حضرت حسن تے حسین جنت دے نوجواناں دے سردار ہون گے۔ سنو ذرا عظمت حضرت حسن تے حسین اور اہل بیت دی۔ جنتی دولارے نبی جی دے پیارے، حسن و حسین اکھیاں دے تارے، حسن و حسین اکھیاں دے تارے، اے دوہاں دانا سونے آقا نے رکھیا، اے دوہاں دانا سونے آقا نے رکھیا، نبی جی نے دوہاں نو کندیاں تے چکیا، نبی جی نے دوہاں نو کندیاں تے چکیا۔ اے بھی بات حق انو یاد رکھے، اے بھی بات حق انو یاد رکھے، اے بھی بات حق انو یاد رکھے کہ دوہاں دا بابا سونا ذوالفقار، اے جنتی دولارے نبی جی دے پیارے، حسن و حسین اکھیاں دے تارے۔ ادھر میرے ویکھنا سارے، ادھر میرے ویکھو، میں محبت دی صدا لگان لگا، میں پیار دی گل کر لگا، میں اپنا مسلک بیان کر لگا وا۔ سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا، سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا، علی جی دا منکر میرا کچھ نہیں لگدا، علی جی دا منکر میرا کچھ نہیں لگدا، علی جی دا